ہن میں دعوت خطاب دیواں گا فاضل نوجوان واضح شیری بیان حضرت مولانا قاری شریف شاکر صاحب وہ آئیں اور آ کر کے خطاب فرمائیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ صدق اللہ العظیم۔ تمام حمد و ثنا اس اللہ رب العالمین دی ذات واسطے جو ذات بگڑیاں بنانے والی ڈوبیاں ہوئیاں تارنے والی دستگیر غریب نواز غوث اعظم مشکل کشا حاجت روا ہے۔ اس بعد انگن درود و سلام پانی کے قطرات سے زیادہ درختوں کے پتوں سے زیادہ ریت کے ذروں سے زیادہ امام المجاہدین امام المرسلین امام القبلتین امام الثقلین تیرے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پر سامعین محترم و واجب الاحترام بزرگ و نوجوان ساتھیوں، جڑا میں توڑے سامنے موضوع بیان کرنا چاہنا، میرا موضوع جنت بھی ملے اور جنت دی اندر آقا علیہ الصلوۃ والسلام دا ساتھ بھی ملے۔ حضرات، اگر اس دنیا اندر کسی بندے نو ایم پی ایم این اے دا ساتھ مل جائے او بندہ بڑا خوش ہوتا ہے، میں نو ایم پی ایم این اے دا ساتھ مل گیا۔ اللہ نہ کرے کسی بندے نو عمران خان دا ساتھ مل جائے، پھر اس بندے دی زمین تے اڈی نہیں لگ دی، وہ بندہ بڑا فخر محسوس کرتا ہے میں نے عمران خان دا ساتھ مل گیا۔ لیکن اس بندے دی عظمت شان مقام تے کیا کہنے، جس بندے نو کل قیامت والے ساتھ ملے گا تے آقا علیہ السلام دا ساتھ ملے گا۔ کل قیامت دا دن ہوئے گا، کوئی بندہ فرعون دے نال کھڑا ہوئے گا، کوئی بندہ حمان دے نال کھڑا ہوئے گا، کوئی بندہ قارون دے نال کھڑا ہوئے گا، کوئی بندہ عتبہ شیبہ دے نال کھڑا ہوئے گا۔ لیکن اس بندے دی عظمت شان مقام دے کیا کہنے، جڑا بندہ کل قیامت والے دن من النبیین دی صف اندر والصدیقین دی صف اندر والشہداء والصالحین دی صف اندر کھڑا ہوئے گا۔ حضرات ان سوال پیدا ہوتا ہے انہاں لوگاں دا ساتھ ملے گا تے کنج ملے گا۔ آئیے توڑے سامنے چاند ایسے عمل بیان کرنا چاہنا، جڑا بندہ انہاں عملاں نو اپنی زندگی دا معمول بنا لے گا، کعبہ دے رب دی قسم اللہ رب العالمین ایسے بندے نو جنت بھی عطا کر دیں گے اور جنت دے اندر آقا علیہ السلام دا ساتھ بھی عطا کر دیں گے۔ آئیے ذرا اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا۔ پہلا عمل اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ رب العالمین فرمان دینے ساڑھے انہاں لوگاں تے بڑے انعامات نے جنہاں لوگاں نو من النبیین نبیاں دا ساتھ مل جائے گا، والصدیقین سچے لوگاں دا ساتھ مل جائے گا، والشہداء والصالحین شہیدار نیک بندیاں دا ساتھ مل جائے گا۔ کائنات اندر زندگی گزارنے والوں ان سوال پیدا ہوندہ ہے انہاں لوگاں دا ساتھ ملے گا تے کنج ملے گا۔ پہلا مذرا اپنے دلان دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ، اپنے دلان دیاں تختیاں تے لکھ کر کے لے جاؤ۔ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ، پہلے نمبر دے اللہ رب العالمین دی اطاعت کرنی ہے۔ کائنات یا مولا نوجوان باپے پوچھنا چاہتے نے اللہ تیری اطاعت کی ہے، اللہ فرمان دینے انہاں نو قرآن پڑھ کے سنا دے۔ اللہ رب العالمین دا قرآن اپنے دلان دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ اللہ فرمان دینے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الراکعین۔
اللہ فرماندے نے واقیم الصلاۃ نماز قائم کرو اے نوجوانوں نماز پڑھنا بھی اللہ رب العالمین دی اطاعت ہے اے بابیا خود بھی نماز پڑھیا کر اپنی اولاد نو بھی نماز دی تلقین کریا کر خود بھی نماز پڑھیا کر اپنی بیوی نو بھی نماز دی دعوت دیا کر رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں او جس گھر اندر باپ بھی نمازی ہوئے گا جس گھر اندر ماں بھی نمازی ہوئے گی جس گھر اندر بہو بھی نمازی ہوئے گی ایسے گھر تے اللہ رب العالمین دیاں رحمتاں دے نزول ہون گے تے جڑا بندہ نماز نہیں پڑھدا ایسے بندے دے بارے امام کائنات نے کی فرمایا ہے جگاں دے پیر فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ آقا فرماندے نے مسلمان اور کافر دے درمیان اگر کوئی چیز فرق کرنے والی ہے نبی پاک نے فرمایا نماز ہے کیڑی نماز جن دے بارے حضرت ابو درداء کہہ دیو رضی اللہ تعالی کو بیان کر دینے او ثانی خلیلی فرمان دینے میں میرے دوست نے وصیت کی تھی یعنی آقا علیہ السلام نے فرمایا ابو درداء تینو کر دیتا جائے تینو زندہ جلا دیتا جائے تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان پہلے نمبر تے فرمایا اللہ تشرک باللہ شیئا اللہ تو علاوہ کسی نو مشکل کشا نہ سمجھی فرمایا ابو درداء تینو کر دیتا جائے تینو زندہ جلا دیتا جائے تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان پہلے نمبر تے فرمایا اللہ تشرک باللہ شیئا اللہ تو علاوہ کسی نو مشکل کشا نہ سمجھی حضرات بیٹا منگنے تے کندے کولو اللہ رب العالمین دے کولو منگیا کر اللہ رب العالمین تو وڈا اس دنیا اندر کوئی سخی ہو سکتا ہے اللہ رب العالمین تو وڈا اس دنیا اندر کوئی سخی نہیں ہو سکتا اس واسطے میں کیا کرنا اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے مولا ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے او جتوں منگدا نبی ہووے او جتوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے دعا منگنا ہے میں مولا قبول تو کر لینا دعا منگنا ہے میں مولا قبول تو کر لینا میرے ہونٹاں تے میرے لباں تے تیرا ہی نام ہووے تے اینڈ دے گھڑی ہووے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے کائنات اندر زندگی گزارنے والو حضرت ابو درداء کہہ دے رضی اللہ تعالیٰ کو بیان کر دے امام کائنات نے فرمایا ابو درداء تینو کر دیتا جائے تینو زندہ جلا دیتا جائے تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان پہلے نمبر تے فرمایا اللہ تشرک باللہ شیئا اللہ تو علاوہ کسی نو مشکل کشا نہ سمجھی اور دوجے نمبر تے فرمایا ولا تترک صلاۃ مکتوبۃ متعمدا فرمایا جان بوجھ کے فرض نماز نہ چھڈی حضرات کیڑی نماز جن دے بارے نبی پاک نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ آقا فرماندے نے نماز میرے دل دا سکون نماز میری آنکھاں دی ٹھنڈک نماز میرے دل دا چین امام کائنات نے فرمایا المفتاح الجنہ نبی پاک فرماندے نے نماز جنت دی چابی ہے اوے نوجوانوں نمازی بن جاؤ اگر چاہتے ہو دنیا اندر کامیابی مل جائے اگر چاہتے ہو آخرت اندر کامیابی مل جائے خود بھی نمازی بن جاؤ اپنی اولاد نو بھی نمازی بنا لے نماز پڑھنا اللہ رب العالمین دی اطاعت ہے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ رب العالمین دی اطاعت کرے گا جگاں دے پیر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں محمد دے نال جنت دے اندر انج ہوئے گا جویں دو انگلاں نال نال پہلا عمل
بلکہ اللہ رب العالمین دی اطاعت کرنی ہے دوسرا عمل والرسول آقا علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرنی ہے اللہ دا قرآن اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اللہ نے ایمان والیاں مخاطب فرمایا ہے اللہ فرماتے ہیں اطیعوا اللہ پہلے نمبر تے میری اطاعت کرو اور دوسرے نمبر تے فرمایا واطیعوا الرسول میرے پیغمبر دی اطاعت کرو ولا تبطلوا اعمالکم اپنے عمل نہ ضائع کرو اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام اللہ فرماتے ہیں وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا اللہ فرماتے ہیں دنیا مالیو جتے میرے پیغمبر چلن دا حکم دے دیں اوتے چل کے بکھا دیو جتے آقا علیہ الصلوۃ والسلام روک دیں اوتے رک جاؤ حضرات سے اب حضرات نبی پاک دی اطاعت انج کرنی ہے جویں صحابہ کرام نے کر کے بکھائی ہے حضرت ابوبکر کہہ دیو رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی اطاعت کی تھی اللہ نے مقام کی عطا کیتا ہے ابو بکر تو صدیق بن گیا کون ابو بکر جنہ دے بارے میں کیا کرنا او جن دی یاری دا پہلا نمبر گئے جیڑا اج وی روز دے اندر گئے او جن دی یاری دا پہلا نمبر گئے جیڑا اج وی روز دے اندر گئے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر کہہ دیو رضی اللہ تعالی او جن دی یاری دا پہلا نمبر گئے جیڑا اج وی روز دے اندر گئے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر او جس ویلے آقا دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چن کے یارن یار دیتا اللہ چن کے یارن یار دیتا ڈالے توڑ دا پیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر کائنات دے اندر زندگی گزارنے والو حضرت ابو بکر نے نبی پاک دی اطاعت کی تھی کعبہ تے رب دی قسم صدیق بن گئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی اطاعت کی تھی اللہ نے مقام کی عطا کیتا ہے کعبہ تے رب دی قسم جس گلی اندر حضرت عمر گزر جاندے او گلی شیطان چھڑ کے نس جاندا اللہ کو اکبر کبیرہ حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی اطاعت کی تھی اللہ نے مقام کی عطا کیتا ہے آقا فرماتے نے جنت دے اندر ہر پیغمبر دا کوئی نہ کوئی ساتھی ہوئے گا ہر پیغمبر دا کوئی نہ کوئی رفیق ہوئے گا آقا فرماتے نے اگر جنت دے اندر میرا ساتھی ہوئے گا حضرت عثمان ابن عفان ہوئے گا اللہ کو اکبر کبیرہ حضرات مرتبہ کیوں ملی اے مرتبہ کیوں ملی اے عظمت کیوں ملی کیونکہ نبی پاک دی اطاعت کی تھی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی اطاعت کی تھی کعبہ تے رب دی قسم حسنین کریمین جنتی اوج کا حسنین کریمین دے ابا جان بن گئے نے اے نوجوانوں تو سب نبی پاک دی اطاعت کریا کرو نبی پاک دی اطاعت انج کرنی ہے جویں صحابہ کرام نے کر کے وکھائی ہے ایک دفعہ علیہ الصلوۃ والسلام جمعہ پڑھا رہے نے شیخ صاحب واقعہ سنا رہے سن کائنات دے لوگوں نبی پاک نے فرمایا اجلسو بیٹھ جاؤ ایک میرے پیغمبر دا پروانہ چلدا چلدا جتیاں لی جگہ تے بیٹھ جاندا ہے جتے لوگ جتیاں اتاریا کردے نے نبی پاک دیاں نظراں پیاں آقا فرماندے نے پروانیاں تو جتیاں لی جگہ تے کیوں بیٹھے فرمایا سونیو تسا خود کیا سے نیچے بیٹھ جاؤ آقا فرماندے نے پروانیاں میں تا نہیں کیا سی تو جتیاں لی جگہ تے بیٹھ جاؤ کہنے لگے اللہ دے پیغمبر جدو ٹوٹی آواز میرے کنا اندر پئیے میں ایک قدم بھی چکنا کے گوارا نہیں کیتا کہ آقا علیہ الصلوۃ والسلام دی نافرمانی نہ ہو جائے
اے لوگ سن نبی پاک دی اطاعت کرن والے، نبی پاک نال پیار کرن والے، آقا فرماندے نے جیڑا بندہ میری اطاعت کرے گا کل قیامت دا دن ہوئے گا میں محمد دے نال جنت دے اندر انج ہوئے گا جویں دو انگلاں نال نال نے۔ پہلا عمل کیجئے اللہ رب العالمین دی اطاعت کرنی ہے، دوسرا عمل آقا علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرنی ہے، تیسرا عمل ذرا اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ، کائنات دے اندر زندگی گزارنے والوں تیسرے نمبر تے یتیماں نال پیار کرنا ہے، یتیماں تے ظلم نہیں کرنے، یتیماں تے زیادتیاں نہیں کرنیاں۔ کعبہ دے رب دی قسم جدوں باپ دنیا چھڈ کے چلے جان بچے گلیاں دی زینت بن جاندے نے، بچے گلیاں دے ککھ بن جاندے نے جدوں باپ دنیا چھڈ کے چلے جان۔ کعبہ دے رب دی قسم چھوٹے چھوٹے بچے رول جاندے نے، نہیں یقین آندا کدے جا کے لاہور اشاریاں تے ویکھیا کرنا اوتے چھوٹے چھوٹے بچے کھڑے ہوندے نے، چھوٹیاں چھوٹیاں بچیاں کھڑیاں ہوندیاں نے جنہاں دی عمر اجے سکولے جا کے پڑھن دی ہے، جنہاں دی عمر اجے مدرسے جا کے پڑھن دی ہے، لیکن اشارے تے کھڑیاں ہو کے گڈیاں صاف کیتی جاندیاں نے، چھوٹے چھوٹے بچے اشارے تے کھڑے ہو کے گڈیاں صاف کیتی جاندے نے۔ اللہ اکبر کبیرہ گڈی رک دی ہے، چھوٹا جا بچہ دوڑ کے آندا ہے، آن کے گڈی دا شیشہ صاف کرنا شروع کر دیندا ہے، گڈی رک دی ہے، چھوٹی جی بچی دوڑ کے آندی ہے، آن کے گڈی دا شیشہ صاف کرنا شروع کر دیندی ہے۔ کائنات دے مولا بیٹیاں تے کر رکھن والی شے نے، اللہ انہاں نو کیڑی شے نے باران تے مجبور کر دیتا ہے۔ کعبہ دے رب دی قسم اے مجبوریاں سارا کچھ کرا دیندیاں نے، یتیمی سب کچھ کرا دیندی ہے۔ اوے نوجوانوں بابیو کیڑی ماں دا دل کردا ہے میری چھوٹی جی بچی اشارے تے کھڑی ہو کے لوگاں دیاں گڈیاں دے شیشے صاف کرے۔ کعبہ دے رب دی قسم اے مجبوریاں سب کچھ کرا دیندیاں نے، اے یتیمیاں سب کچھ کرا دیندیاں نے۔ حضرات یتیمی بڑی اوکھی، یتیمی دا دور بڑا اوکھا، پوچھیا کرو نہ لوگاں تو جنہاں نے یتیمیاں دا دور ویکھیا ہوئے۔ کعبہ دے رب دی قسم اوے نوجوانوں گل ذرا دھیان نال سن والی ہے، میرے موبائل دے اندر ایک ویڈیو موجود ہے۔ حضرات تین یتیم بچیاں انہاں دے سکول دے امتحانات ہوئے نے، انہاں نے اپنے ہاتھ اندر انعامات پکڑے، اپنے گھر اندر نہیں گئیاں۔ کائنات دے لوگوں سدھیاں باپ دی قبر تے چلیاں گئیاں، جا کے کہن لگی ابو آ جڑ کے ویکھتے صحیح نا اللہ نے تیریاں تیاں نو مقام کی عطا کیتا ہے، ابو آ جڑ کے ویکھتے صحیح نا اللہ نے تیریاں تیاں نو مرتبہ کی عطا کیتا ہے، ابو آ جڑ کے ویکھتے صحیح نا تیریاں بیٹیاں پہلے نمبر تے آئیاں نے لیکن مٹھیائیاں تقسیم کرن والا کوئی نہیں۔ کعبہ دے رب دی قسم جدو باپ دنیا چھڑ کے چلے جان رو بچے رول جاندے نے، باپ دے سر تے تیاں موجاں مار دیاں، باپ مرے تے پاپیاں نہیں جان دیاں، پھر انہاں دے ویر بھی انہاں دے آکھے لگ دے نہیں، تر جاون جد باپ مڑ کے لب دے نہیں۔ اوے بابے جب تک تو زندہ ہے تیریاں دیاں دیاں موجاں نے، جو تو دنیا چھڑ کے چلا گیا انہاں دیاں موجاں ختم ہو جان گیا۔ کئی میں ایسے ویر بھی ویکھے نے جڑے کہندے نے بہنا تینوں پتہ ہی نہ تیری شادی تے تینوں میں 2 لاکھ دا جہیز بنا کے دیتا، 50,000 دے کپڑے لے کے دیتے، لہذا اپنے حصے دی زمین میرے نام لوا دے۔ اوے ظالم انج تے بزنس مین کریا کردے نے، انج تے تاجر لوگ کریا کردے نے، انج تے کاروباری لوگ کریا کردے نے، بہناں نال بزنس نہیں کری دے، بہناں نال تجارت نہیں کری دیاں، بہناں نال کاروبار نہیں کری دے، بہناں دے سر تے ہاتھ رکھی دے، بہناں دیاں جولیاں بھرنا میرے محمد دی سنت ہے۔ اوے بابے جب تک تو زندہ ہے تیریاں دیاں موجاں نے، باپ دے سر تے دیاں موجاں مار دیاں، باپ مرے تے
بابیاں نہیں جان دیاں انہاں دے ویر بھی انہاں دے آنکھیں لگ دے نہیں تور جاون جدبا پتے مڑ کے لب دے نہیں کائنات دے اندر جن کے گزانے والوں یتیماں تے ظلم نہ کریا کرو آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین دے فرشتے ایک بندے نو جہنم اندر سٹن لگن گے اللہ فرمان کے میرے فرشتے ہو اس بندے نو پیچھے لے جاؤ اس بندے نو پیچھے لے جا کے دھکا مار کے جہنم دے وچکار سٹو عرشاں والے آئے اس بندے نے اتنا بڑا ظلم کیوں کرنا ہے اللہ فرماندے نے وہ بندہ ہے جڑا دنیا تے رہ کے یتیماں نو دھکے ماریا کردا سی جڑا دنیا تے رہ کے یتیماں تے ظلم کیتا کردا سی یتیماں تے ظلم نہ کریا کرو یتیماں دی جائیداد تے قبضہ نہ کریا کرو یتیماں دا مال نہ کھایا کرو کائنات دے اندر زندگی گزارنے والوں اللہ فرماندے نے اگر قیامت دے دن دا منکر دیکھنا چاہتے ہو اگر اللہ رب العالمین دی خدائی دا منکر دیکھنا چاہتے ہو فذالک الذی یدعو الیتیم اللہ فرماندے نے اس بندے نو ویکھ لو جڑا بندہ یتیماں تے ظلم کردا ہے اللہ فرماندے نے اگر قیامت دے دن دا منکر دیکھنا چاہتے ہو اگر اللہ رب العالمین دی خدائی دا منکر دیکھنا چاہتے ہو فذالک الذی یدعو الیتیم اس بندے نو دیکھ لو جڑا بندہ یتیماں تے ظلم کردا ہے جڑا بندہ یتیماں تے زیادتیاں کردا ہے یتیماں تے ظلم نہ کریا کرو یتیماں تے زیادتیاں نہ کریا کرو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ یتیماں نال پیار کرے گا جڑا بندہ یتیماں نال محبت کرے گا کل قیامت دا دن ہوئے گا میں محمد دے نال جنت دے اندر انج ہوئے گا جویں دو انگلاں نال چوتھا عمل کیے آقا علیہ السلام نے فرمایا من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یوسر ولدہ علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ آقا فرماندے نے جس بندے نو اللہ رب العالمین نے ایک بیٹی عطا کر دیتی بیٹیاں والے ہو تیاں والے ہو گل ذرا تیان نال سن والی ہے گل ذرا تیان نال سن والی ہے دوسری حدیث الفاظ آقا فرماندے نے جس بندے نو اللہ رب العالمین نے دو بیٹیاں عطا کر دتیاں اپنیاں بیٹیاں دی تربیت اسلام دے مطابق کردا ہے اپنیاں بیٹیاں نو دین دی تعلیم دیندا ہے جگاں دے پیر فرماندے نے جدوں جوان ہو جاندیاں نے انہاں دا نکاح کے کر دیندا ہے آقا فرماندے نے اپنیاں بیٹیاں نال پیار کرنے والا اپنیاں بیٹیاں نال محبت کرنے والا کل قیامت دا دن ہوئے گا میں محمد نال جنت دے اندر انج ہوئے گا جویں دو انگلاں نال اگر اللہ رب العالمین بیٹی عطا کرنے تد بھی اللہ رب العالمین دا شکر ادا کرنا ہے اگر اللہ رب العالمین بیٹا عطا کرنے تد بھی اللہ رب العالمین دا شکر ادا کرنا ہے اللہ کو اکبر کبیرہ اگر اللہ رب العالمین بیٹی عطا کر دے پھر متھے تے وٹ پانا متھے تے وٹ نہیں پانا نبی پاک اپنیاں بیٹیاں نال بڑا پیار کیتا کر دے نبی پاک اپنیاں بیٹیاں نال بڑی محبت کیتا کر دے سر تسی کہو کہ اس بات کی دلیل ہے اے جنگ بدر ہوئی نا آقا علیہ السلام نے 313 لے نبی پاک بدر دے میدان اندر پہنچ جاندے نے آقا فرماندے نے عرشاں والے اے میں 313 لے کے آیا ہاں اللہ مٹھی بھر نوجوان لے کے آیا اللہ یہ کٹ گئے اللہ یہ شہید ہو گئے دنیا تے پھر رب رب کون کرے گا اللہ تین مشکل کشا کون آکھے گا کائنات دے مولا ساڈی مدد فرما اللہ رب العالمین نے آسمان تو 70,000 فرشتہ بھیجیا تے نبی پاک دے یاراں نے ایسیاں تلواراں چلائیاں انہاں مکے والیاں دے 70 وڈے وڈے مشرک جہنم رسید کر دیتے نے صدراں نو قیدی بنایا ہے مسجد نبوی اندر لے آندا آقا علیہ السلام عشاء دی نماز پڑھا کے اپنے گھر اندر تشریف لے کے چلے جاندے نے نبی پاک اپنی چار پائی تے لیٹ گئے آقا علیہ السلام نو سکون نہیں آ رہا نبی پاک نو چین نہیں آ رہا کدے میرے پیغمبر دائیں کروٹ بدل دینے کدے آقا علیہ السلام بائیں کروٹ بدل دینے آقا کروٹائیں بدلی جاندے نے ہمیشہ کہنے لگے سونیوں تونوں چین کیوں نہیں آ رہا تونوں سکون کیوں نہیں آ رہا آقا فرماندے نہیں ایشاں اے جڑے بگانے قیدی بنا کے لے آندے نے انہاں دیاں
دیا باواں کٹ کے بن دتیاں گئیاں نے ہائے ہائے پہ کری جاندے نے انہاں دی گائے گائے نے میں محمد نو پریشان کر دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام صبح ہوئی نا نبی پاک مسجد اندر تشریف لے کے آئے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو بلایا آقا فرماندے نے ساتھیو انہاں قیدیاں دا کی کرنا ہے حضرت عمر بن خطاب قیدی رضی اللہ کو تعالیٰ کو فرماندے نے اللہ دے رسول میرے رشتہ دار میرے حوالے کر دیتے جان ابو بکر دے رشتہ دار ابو بکر دے حوالے کر دیتے جان عثمان دے رشتہ دار عثمان دے حوالے کر دیتے جان انہاں دیاں گردناں تان تو جدا کر دیتیاں جاون آقا فرماندے نے یار عمر انج نہیں کرنا نبی پاک نے حضرت ابو بکر نو بلایا آقا فرماندے نے ابو بکر انہاں قیدیاں دا کی کرنا ہے حضرت ابو بکر فرماندے نے سونیو انہاں کولو فدیہ لے کے انہاں کولو جرمانہ لے کے انہاں نو آزاد کر دیتا جائے نبی پاک نے آرڈر جاری فرمایا آقا فرماندے نے مکے والیو اپنا اپنا فدیہ لئی آؤ اپنا اپنا جرمانہ لئی آؤ اپنے اپنے قیدی چھڑا کے لے جاؤ انہاں قیدیاں دے اندر نبی پاک دی سب تو بڑی بیٹی حضرت زینب قیدی رضی اللہ کو تعالیٰ عنہ دے کروالا نبی پاک دے کل قیدی بن کے آیا ہے ایک خبراں چل دیاں حضرت زینب رضی اللہ کو تعالیٰ عنہ دے کول پہنچیاں نے حضرت زینب نے اپنے گھر دی تلاشی لئی کہا باندھ رب دی قسم نوجوانوں بابیو کوئی چیز نہیں ملی امام کائنات دی سب تو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ کو تعالیٰ عنہ نے اپنے گلے دا ہار اتارے ہیں اپنے دیور ابو کنانا نو دیتا ابو کنانا اے ہار لے جا میرے بابا محمد دے کول چلا جا کے میرے بابا محمد نو کہہ دی اس ہار تو علاوہ توڑی بیٹی کو اور کوئی چیر میسر کوئی نہیں سی ہار اپنے کول رکھ لو میرے خامد ابو العاص نو رہا کر دو کائنات دے اندر زندگی گزارنے والو ابو کنانا چلدا نبی پاک دے کول پہنچے ہے کہنے لگیا سونیو اے ہار لے کے آیا ماں توڑی بیٹی زینب نے دیتا ہے نبی پاک نے ہار ویکھیا آقا علیہ الصلوۃ والسلام رون لگ گئے نبی پاک دیاں اندر آنسو آ گئے جگاں دے پین حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ یاد آ جاندی ہے کائنات دے لوگو نبی پاک حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نال بڑا پیار کیتا کرتے سن نبی پاک حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑی محبت کیتا کرتے سن آقا علیہ الصلوۃ والسلام انجنی بھی پاک بہ جاندے نبی پاک اتان سر چک دے آقا فرماندے واہ خدیجہ اسی کائنات دے لوگو انج بندہ انہوں یاد کردے جڑا ہر ویلے دل وچ وسن والا ہوئے واہ ماں خدیجہ میں تیری عظمت تو سر کے جاواں میں تیری عظمت تو قربان جاواں تو ہر ویلے میرے پیغمبر دے دل وچ وسن والی اما عائشہ فرمایا کر دیاں سونیو ہن اللہ تو اللہ بیویاں مل گئیاں کیوں خدیجہ کردے رہندے ہو آقا فرماندے نہیں عائشہ پیاری ہے میں کیوں خدیجہ نہ کراں خدیجہ جو اللہ رب العالمین نے مینوں 4 بیٹیاں اور 3 پتراں دا منہ ویکھنا نصیب فرمایا نہیں عائشہ پیاری ہے جدوں مکے والے نے مینوں جتلا دیتا مکے والے پتھر مار دے سن خدیجہ میرے زخماں تے پھائے رکھیا کر دی سی خدیجہ مینوں حوصلے تے دلاسے دیا کر دی سی اج نبی پاک نے گھر ویکھیا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو یاد آ گئی ہے آقا علیہ الصلوۃ والسلام روئی جاندے نے آقا فرماندے نے پروانے ہو تانوں پتہ گھر کیندا ہے اللہ دے رسول سانوں نہیں پتا آقا فرماندے نے میری بیوی خدیجہ دا ہار سی انہاں نے آخری نشانی میری بیٹی زینب نو دتی سی میں چاہنا وہ نشانی میری بیٹی زینب دے کول رہے میں ہار بھی واپس کرنا چاہنا ابو العاص نو بھی رہا کرنا چاہنا کسی نے کوئی اعتراض تے نہیں صحابہ کرام ڈائیاں مار کے رون لگ گئے کہن لگے سونیو سانو بلا کی اعتراض ہو سکتا ہے جی میں تو ٹھیک لگتا ہے تو سا گھر کر گزرو نبی پاک نے ابو العاص نو بلایا آقا فرماندے نے ابو العاص یار 3 آزادیاں بھی مل گئیاں
جا مکے چلا جا اے ہار بھی لے جا لیکن میں نال گوادہ کر کے جا جدو مکے جائے گا میری بیٹی نو میں محمد وال توڑ دے گا میں اپنی بیٹی نو ملنا چاہنا کئی سال ہو گئے نے میں اپنی بیٹی دا چہرہ نہیں ویکھیا کئی سال ہو گئے نے میری بیٹی نال میری ملاقات نہیں ہوئی عباس وعدہ کر کے تر پیندا ہے مکے پہنچیا کہنے لگیا زینب تیاریاں کر لے جا اپنے بابا محمد دے کول چلی جا حضرت زینب رضی اللہ تعالی عنہا اونٹ تے سوار ہو جاندیاں نے دوسرے اونٹ تے ابو کنانا سوار ہویا ہے اے دونوں سواریاں مکے تو نکلدیاں پیاں نے رستے اندر نبی پاک دے دشمن کھڑے نے عبار بن اسود ظالم گھوڑے تے سوارے کہنے لگیا مکے والیو محمد پاک دی بیٹی آ رہی ہے زندہ بچ کے واپس نہیں جانے چاہیے دی کائنات دے اندر زندگی گزارنے والو میں تے کیا کرنا وہاں بیٹیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے بیٹی بوا کافر دی ہووے بیٹی بوا مسلمان دی ہووے بیٹی بوا دشمن دی ہووے بیٹی بوا سجن دی ہووے بیٹیاں ساریاں دیاں سانجیاں ہویا کر دیاں نے عبار بن اسود اے ظالم گھوڑے تے سوارے اے دور دیاں حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دے قریب آیا ہے اس ظالم نے نیزے دا وار کیتا حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ اندر نیزہ لگا ہے نبی پاک دی بیٹی لڑکڑا کے زمین تے گر جاندی ہے اس ظالم نے چھری بار کڑ لی انہیں کھنجر بار کڑ لیا کہنے لگیا محمد پاک دی بیٹی نو لا وارثہ دی طرح ذبح کر دواں گا نبی پاک دی بیٹی نو حلال کر دیاں گا کائنات دے لوگو ابو کنانا نے تیر چلایا وہ ظالمہ پچھے اڑ جا خبردار اگے نہ بڑھی اگر اپنا قدم اگے بڑھایا میں تیر مار مار کے چھنی کر دیاں گا وہ ظالمہ پچھے ہٹ جا نبی پاک دے بیٹی نو لا وارثہ دی طرح شہید نہ کر اے ظالم پچھے ہٹ جاندا ہے کائنات دے اندر زندگی گزارنے والو حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہے اپنا دوپٹہ اتارے اپنے زخم تے بنیا اونٹ تے سوار ہو جاندیاں نے حضرت زینب فرماندیاں نے جدوں مینوں زخم لگن تو بعد میرا سفر ہی لمبا ہو جاندا ہے میں کہنی عرشاں والیا کدوں وقت آئے گا جدوں میں اپنے بابا محمد دی گود اندر سر رکھ کے روواں گی عرشاں والیا کدوں وقت آئے گا جدوں میں اپنے بابا محمد دے سینے نال لگ کے اپنے بابا محمد نو دکھ سناواں گی کائنات دے لوگو حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ لمبا پینڈا طے کر کے مدینے دے قریب پہنچیاں نبی پاک نو دسیا جاندا ہے سونی اور ٹوڈی سب تو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے قریب آ گئی ہے کائنات دے لوگو آقا فرماندے نے میں مدینے تو باہر جانا چاہنا اپنی بیٹی دے استقبال لئی آقا علیہ الصلوۃ والسلام مدینے تو باہر تشریف لے کے آئے نے حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے قریب آئیے تے نبی پاک دے سینے نال لگ کے رو لگ جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی بیٹی زینب کیوں رو رہی ہے فرمایا ابو جان تسا مکہ چھڑ کے مدینے آ گئے سو انہاں مکے والیاں نے مینوں بڑا رلایا ہے تسا مکہ چھڑ کے مدینے آ گئے سو انہاں مکے والیاں نے مینوں بڑا ستایا ہے تسا مکہ چھڑ کے مدینے آ گئے سو انہاں مکے والیاں نے مینوں بڑا تنگ کیتا ہے اج میں آ رہی ساں عبار بن اسود نے نیزہ مارے ہے مینوں زخمی کر کے رکھ دیتا ہے تے نبی پاک روئی جا رہے نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں اندر چھم چھما سجاری نے نبی پاک دی رو رو کے داڑھی گنجواں نال تارو جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مکے والیو تساں میرے خبیب نو سولی تے ٹنگیا ٹوٹا پھر بھی کلے جانی ٹھریا آقا فرماندے نے مکے والیو تساں میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا ٹوٹا
پھر بھی کلیجہ نہیں ٹھریا اوے مکے والیو تسا میری جوان بیٹیاں نو طلاقاں دے دتیاں توڑا پھر بھی کلیجہ نہیں ٹھریا تسا میرے گلے اندر صافے پا کے بڑھ دیتے توڑا پھر بھی کلیجہ نہیں ٹھریا اوے مکے والیو تسا میرے رستے اندر گڑے کھودے توڑا پھر بھی کلیجہ نہیں ٹھریا اوے مکے والیو آج میری بیٹی نو بھی زخمی کر دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام روئی جا رہے اوے بیٹیاں والے ہو کعبہ دے رب دی قسم بیٹیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے بیٹیاں دے دکھ ماپیاں نو وقت تو پہلے بڑھیاں کر دیندے نے بیٹیاں دے دکھ ماپیاں دے کھانے حرام کر چھڑ دے نے حضرات لوگ اس واسطے نہیں روندے اللہ بیٹی عطا کیتی ہے لوگ اس واسطے روندے نے اللہ بیٹی عطا کیتی ہے پتہ نہیں بیٹی دے نصیب کینج دے بنائے نے دعا کریا کر اللہ سب دیاں بیٹیاں نو سکھ عطا فرمائے کائنات دے لوگ نبی پاک اپنی بیٹی دے غم اندر روئی جا رہے نے آقا فرماندے نے ساتھیو حبار بن اسود جتے بھی مل جائے انہوں زندہ پڑھ کے جلا دے نبی پاک نے بیٹیاں دے پیار اندر آن کے فرمایا کہ حبار بن اسود جتھے بھی مل جائے انہوں زندہ پھڑ کے جلا دینا ہے بعد اندر نبی پاک نے معاف کر دیتا سی حضرات جڑا بندہ اپنی بیٹی نال پیار کرے گا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں محمد دے نال جنت دے اندر انج ہوئے گا جویں یہ دو انگلاں نال نال نے پہلا عمل اللہ رب العالمین دی اطاعت کرنی ہے دوسرا عمل آقا علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرنی ہے تیسرا عمل یتیماں نال پیار کرنا ہے اور چوتھا عمل اپنی بیٹی نال پیار کرنا ہے جڑا بندہ انہاں چار عملاں نو اپنی زندگی دا معمول بنا لے گا کعبہ دے رب دی قسم اللہ رب العالمین اس بندے نو جنت بھی عطا کر دین گے اور جنت دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دا ساتھ بھی عطا کر دین گے حضرات میری دعا ہے جو کچھ میں بیان کیتا آپ احباب نے سنیا اللہ رب العالمین اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ